حکومت نے پٹرولیم مصنوعات دی قیمت وچ 5 روپے کمی کر دتی۔ پٹرول تے ڈیزل 5-5 روپے فی لیٹر سستا ہو گیا۔ پٹرول دی قیمت 409 روپے 78 پیسے ہو گئی۔ ڈیزل دی قیمت 409 روپے 58 پیسے تک آ گئی۔ نویاں قیمتاں دا اطلاق اج توں ہو گیا، اگلے ہفتے تک رہے گا۔ عید قربان دے نیڑے آندیاں ہوئی تاجراں دی سنی گئی۔ پنجاب وچ مارکیٹاں اتے عائد ویلے دی پابندی مک گئی۔ مارکیٹاں رات دیر تک کھلن دی اجازت دے دتی گئی۔ 1 جون تک دکاناں 8 وجے دے بعد کھل سکن گیاں۔ اطلاق پورے صوبے دیاں مارکیٹاں، شاپنگ مالز تے ہوٹلاں اتے ہووے گا۔ انتظامیہ دے اقدام اتے تاجر وی خوش ہو گئے۔ ٹرمپ ایرانی جوہری پروگرام 20 ورھیاں لئی معطل کرن اتے من گئے۔ چین توں واپس امریکہ روانگی ویلے ایئر فورس ون وچ گل بات کردے ہوئے آکھیا، ایران دا جوہری پروگرام 20 ورھیاں لئی معطل کرن اتے کوئی اعتراض نہیں۔ ایران دا عزم حقیقی ہونا چاہیدا ہے۔ چین تے امریکہ نہیں چاہندے کہ ایران دے کول ایٹمی ہتھیار ہون۔ ایران نوں کسے صورت جوہری ہتھیار حاصل نہیں کرن دتے جان گے۔ چینی صدر شی جن پنگ آبنائے ہرمز کھولن دے خواہاں نیں، چاہندے نیں آبنائے ہرمز کھلی رہوے۔ چینی صدر دے نال جوہری ہتھیاراں دی کمی تے تائیوان اتے گل بات ہوئی۔ تائیوان توں متعلق چین نال کوئی وعدہ نہیں کیتا۔ فی الحال تائیوان لئی ہتھیاراں دی منظوری نہیں دتی۔ ایران نال جنگ بندی پاکستان دے کہن اتے کیتی۔ امریکی صدر دی اک واری فیر وزیراعظم شہباز شریف تے فیلڈ مارشل عاصم منیر دی تعریف، دوواں نوں شاندار شخصیات قرار دتا۔ اسلام آباد مذاکرات اجے ناکام نہیں ہوئے، پر ایہہ امریکی رویے دی وجہ توں مشکل مرحلے وچ نیں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی پریس کانفرنس، آکھیا، ایران توں افزودہ یورینیم دی منتقلی دی روسی پیشکش تے شکر گزار ہاں، تاہم افزودہ یورینیم دی منتقلی اتے غور نہیں ہو رہیا۔ دوجے پاسے ایرانی سپریم لیڈر آیت اللہ مجتبیٰ خامنہ ای دا کہنا ہے کہ ایران دی دلیرانہ مزاحمت نے ملک نوں امریکہ دا مقابلہ کرن لئی ہور مضبوط بنا دتا۔ ایران نے امریکہ دے صہیونی حملیاں دے خلاف ثابت کیتا کہ دشمن دی جارحیت دے خلاف پوری قوم اکٹھی ہے۔ پنکی the brand ہی آؤندا پھندا بنے گا۔ ایڈیشنل I جی کراچی آزاد خان دی نیوز کانفرنس، آکھیا، ملزماں دے فون دا فورینزک کرایا گیا ہے۔ پنکی دے موبائل توں 869 نمبر ملے نیں، 132 کراچی دے نمبر نیں۔ اس نیٹ ورک which افریقہ دے لوک وی نیں، عورتاں لاہور وچ نیں۔ اسی اس کیس which صرف کراچی تک محدود نہیں، ملزماں دے سہولت کاراں نوں وی پھڑ لتا گیا ہے۔ پنکی دے بینک اکاؤنٹس دیاں تفصیلاں لے لتیاں گئیاں نیں۔ ملزماں ولوں 3 کروڑ دی ٹرانزیکشن کیتی گئی۔ پنکی دے خلاف سندھ وچ 20 مقدمے درج، چھ مقدمیاں وچ ملزمہ بری ہو چکی ہے۔ ڈرگ کوئین انمول عرف پنکی کیس دی تحقیقات دا دائرہ کار مزید وسیع۔ کراچی پولیس دا پنجاب پولیس تے اے این ایف نال رابطہ۔ ڈی I G south, آئی جی پنجاب تے ریجنل ڈائریکٹر اے این ایف نوں خط۔ ملزماں دا سارے کرمنل ریکارڈ فراہم کرن دا مطالبہ۔ آکھیا، پنجاب پولیس ملزماں دے خلاف درج مقدمات وچ گرفتاری پائے۔ اے این ایف ملزماں دے بلاک شدہ شناختی دستاویزات تے جائیداد دی تفصیلات فراہم کرے۔ دوجے پاسے پنکی دے انکشافات دے بعد پنجاب بھر وچ منشیات فروشاں دوالے گھیرا تنگ کرن دا فیصلہ۔ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی دا وزیر اعلیٰ سہیل آفریدی نال ٹیلی فونک رابطہ۔ وزیر اعلیٰ نوں پنجاب طرز اتے لاک ڈاؤن they خاتمے دی تجویز۔ وزیر اعلیٰ سہیل آفریدی دا گورنر فیصل کریم کنڈی دی تجویز اتے اتفاق۔ بلوچستان ہی نہیں بلکہ پورے خطے وچ مشکلات نیں، معاشی مشکلات وی پیدا ہو رہیاں نیں۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو دا کوئٹہ وچ تقریب نال خطاب۔ آکھیا، جیہڑا ترقی نہیں ویکھنا چاہندا، انہاں نوں شکست دیواں گے۔ بلاول بھٹو نے بلوچستان وچ محکمہ صحت دے 11 منصوبیاں دا افتتاح کیتا۔ بلوچستان دے عوام لئی پیپلز ایئر ایمبولینس دا افتتاح۔ اپوزیشن دا بانی پی ٹی I نال ملاقات دا مطالبہ۔ قومی اسمبلی تے سینیٹ وچ احتجاج۔ سینیٹ وچ اپوزیشن لیڈر راجہ ناصر عباس دا بانی نال ملاقات لئی کمیٹی بنان دا مطالبہ۔ اعظم سواتی نے آکھیا، بانی دی اک اکھ ضائع ہو چکی، غیر انسانی سلوک جائز نہیں۔ قومی اسمبلی وچ اپوزیشن لیڈر محمود اچکزئی نے آکھیا، حکومت دسے بانی پی ٹی I نال کدوں ملاقات کروان گے۔ بانی نال ملاقات تے اپوزیشن دی تجویز مسترد۔ سینیٹ وچ وزیراعظم دے مشیر رانا ثناء اللہ نے آکھیا، کمیٹی بنان دی کوئی گنجائش نہیں۔ قومی اسمبلی وچ وزیر پارلیمانی امور طارق فضل چوہدری نے آکھیا، بانی نال ملاقات وچ کوئی سیاسی مسئلہ نہیں کہ ایوان یقین دہانی کرائے۔ پنجاب دے مختلف شہراں وچ بارش، ڈی جی خان، ملتان تے چیچہ وطنی وچ بدل وس پئے۔ این ڈی ایم اے دی آئندہ 12 توں 24 گھنٹیاں دے دوران بارش تے آلہ باری دی پیش گوئی۔ اسلام آباد، پنجاب تے سندھ وچ تیز ہواواں دے نال بارش متوقع۔ گلگت بلتستان، آزاد کشمیر وچ وی گرج چمک دے نال بارش دا امکان۔ شمالی علاقہ جات وچ سیلابی ریلیاں تے لینڈ سلائیڈنگ دا خدشہ۔ صومالیہ دے بحری قزاقاں دے کول قید پاکستانیاں دی اک ہور ویڈیو منظر عام اتے آ گئی۔ ویڈیو وچ اسلحہ بردار بحری قزاقی دکھائی دے رہے نیں۔ بحری قزاقاں دی قید وچ موجود پاکستانی سیکنڈ آفیسر کاشف عمر نے رہائی دی اپیل کر دتی۔ مشرق وسطیٰ دی صورتحال اتے برکس ملکاں وچ اختلافات، اجلاس دا مشترکہ اعلامیہ جاری نہ ہو سکیا۔ بھارت نے چیئر سٹیٹمنٹ جاری کر دتی۔ برکس وزرائے خارجہ دا غزہ وچ سیز فائر دا مطالبہ۔ بحیرہ احمر، باب المندب وچ جہاز رانی دے تحفظ اتے زور۔ ہزاراں یہودیاں دی مسجد اقصیٰ دی بے حرمتی، مسجد دے احاطے اتے دھاوا بولیا۔ اسرائیلی وزیر وی نال سن۔ اسرائیلی جھنڈا لہرا کے نسل پرستانہ نعرے لائے۔ سعودی عرب دی مسجد اقصیٰ وچ اسرائیلی کارروائیاں دی مذمت۔ عید الاضحیٰ توں پہلاں لاہور وچ ست مویشی منڈیاں قائم۔ بکرے تے گاواں دیاں قیمتاں پچھلے ورھے دی نسبت کئی گنا ودھ گئیاں۔ ودھدی قیمتاں دی وجہ نال خریدار تے بیوپاری دوویں پریشان۔ لاہور دیاں مویشی منڈیاں وچ پچھلے ورھیاں دی نسبت بہتر انتظامات۔ کراچی دے علاقے بفر زون وچ وچھانہ لے وچ جا ڈگیا، ریسکیو نے مشکل نال کڈھیا۔ پنجاب وچ میاواں نگر دا جنگل لان دا سلسلہ فیر توں شروع۔ محکمہ جنگلات دا لاہور سنے مختلف شہراں وچ کم جاری۔ ودھدے درجہ حرارت تے ماحولیاتی تبدیلیاں دا مقابلہ کیتا جائے گا۔ پنجاب یونیورسٹی وچ 2 ایکڑ رقبے اتے 10,000 مقامی پودے لائے گئے۔ پاک بنگلہ دیش ٹیسٹ سیریز دا دوجا میچ اج سلہٹ وچ کھیڈیا جاوے گا۔ امام الحق تے شاہین آفریدی نوں آرام دتے جان دا امکان۔ بابر اعظم تے خرم شہزاد دی پلیئنگ 11 وچ شمولیت متوقع ہے۔ سلہٹ وچ بارش دی وی پیشگوئی، میچ متاثر ہون دا خدشہ۔ قومی ٹیم they head coach سرفراز احمد دا کہنا ہے، ڈھاکہ ٹیسٹ نوں بھل کے اگے ودھنا چاہندے ہاں۔ وکٹ تے موسم ویکھ کے تبدیلیاں دا فیصلہ کراں گے۔ دوجے پاسے ڈھاکہ ٹیسٹ وچ سلو اوور ریٹ اتے پاکستان نوں 40% جرمانہ۔ آئی سی سی ٹیسٹ چیمپئن شپ تے 8 پوائنٹ we کٹ لتے گئے۔ پاکستان ویمنز نے زمبابوے نوں T20 series وچ وائٹ واش کر دتا۔ مہمان ٹیم نوں یکطرفہ مقابلے دے بعد 133 رنز توں شکست۔ 224 رنز دے ہدف دے تعاقب وچ زمبابوے ویمنز ٹیم 90 رنز بنا کے ڈھیر ہو گئی۔ خاتون اول آصفہ بھٹو وی میچ ویکھن آئیاں، کھڈاریاں وچ انعامات تقسیم کیتے۔